کہ دا اللہ دا خوشالے دو ذکر سبحان اللہ و بحمدہ دا اللہ طول صفات پکرا جمعی ماتا سو تا دا خبر اکڑے دوبارے دا نوے کہ کم صفات سلبیہ دا باری تعالی صفات جلال ورطوئی او صفات ثبوتیہ دا باری تعالی صفات اکرام ورطوئی طول پکر دن بند طول دن پدے کے پراتی دی او دا تسبیح دا ملائکو دا فرشتے پاسمانونو کے دا اللہ تسبیح ہوئی سبوح قدوس رب الملائکت والروح سبوح سبح للہ یسبح للہ دیتا تسبیح الملائکہ ہوئی لگیا دی ہوئی دا سے حدیث روڑا کہ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی رضی اللہ عنہ ورطوئے کہ بابا لدی غلامان راغلی دی اولاد شیو غلام تیرا ہوا میں چند بے کول لاسو کے گوٹے پیدا شوئے او یو بستر و دروازی بے پہ استا گیا چولا یو سربن و دخفی و بیدوار سملاستے دل حضرت فاطمہ را لحضور پاک پاکور کے نو کہ واپس لارا حضور پاک را بی بی عائشی صدیقی وقتو عرضو کا اللہ رسول فاطمہ را خلیوہ دا حضور پاک دیر زیادہ خواہا دیر مینے و دا فاطمی رضی اللہ تعالیٰ عنہ سا نو حضور پاک ضرورہ بے حدیث اگر دیکھو مختصر دا چی بچے سنگر آگر دا شرمیدہ غلیشوا نو علی رضی اللہ عنہ ورطوئے ویدہ ما در لے گلیوا کہ بابا لدے غلامان را غلی دی ورشی و غلام بدل در کی نو دی سرمکار روزگار کئی نو دی باندے بدل کورکار کی دا بوجھ لکم شی حضور پاک ورطو فرمائے تصفق دے صد انصاف پیغمبر عدل و تمام صد عدل شخصیتو وی دا بچے وی قیدیان مریان را غلی دی و دا بدر یتیمانان ستانا زیاد مستحق اغیل باور او تا یو شیخیم کہ دا غلام نا بدل دیر بہتری نوی دری دل سبحان اللہ دری دیر شکرتا دری دیر شکر الحمدللہ او 34 کرت اللہ اکبر وائن دا دا خادم و دا غلام نا دیر بہتر نو چی خپل لاڈلی بیٹی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو کلمات سکھائے ہیں وہ اسی حدیث میں موجود ہیں سبحان اللہ پکیرے وبحمدہ دا الحمدللہ مفہوم ورکی او العظیم دا اللہ اکبر مانا دا سے حدیث امام بخاری پا آخرہ کہہ رہا او بے دام در تصابت اکلا کہ تخلیت عالمان ویدام مقدم کے پتحلی سبحان مقدم کو او دیم ثابت تک کہ اہم فلہم کے تقرار کولے چھے و سبحان اللہ کے تقرار کو او دیم در ثابت اکلا کہ کل خبر کی تشویق و ترغیبی نو دا غیر تقدیم پا مبتدا کولے چھے دا یو سو خبر درتا امام بخاری رحمت اللہ علیہ دا دیر سیزون دا وجنا فآخر کے دا حدیث سرتا ذکر دا معلوم اشوا کہ ذکر دا اللہ و تسبیح و حمد دا اللہ تڑیر خوخ دی او دا پتلکی درانے دی او دیم در تصابت اکلا امام بخاری رحمت اللہ علیہ دا دے حدیث نا کہ دا اللہ دنون پدے دے کے رحمان ذکر شوے دے وی دے کے رجات اشارت دے امید لرد اللہ دا رحم او العظیم کے خوف تے اشارت تے عظمت تا اللہ صلی اویری گی تو زندگی دے بین الرجاء والخوف تے روا امیدم لرد خدے دا رحم یرم کا و دا خدے دا غضب و دا خدے دا قہر علاقہ بس پریگی دے بس دا زمان بچی دی کنا راغلی دی پا مینا محبت باندے خیر دینا نارا را خوشی خویرہ تما وہ کینا ہوا ٹول کینے بچے دقا دے کینے بچے او مخامق خیر دقا دے کینے بچے ٹول کینے